پتایا پنہالاندہ پتایا پنہالاندہ مندیانو اے گل لانا اے کم لجپالاندہ فرمایا ہرنی حضور دی بارگاہ دے اندر عرض کر دیے سونیا ایویں جاواں گی فرمایا بچیاں نو دودھ پلا کے واپس آواں گی تسے ذمہ واری لے لو ایتھے رک جاؤ مدینے دے تاجدار آمنہ دے لال نے فرمایا ہرنی جا تنو اللہ دا نبی اجازت پیا دیں دے جانا بچیاں نو دودھ پلا کے واپس آ جا تو اللہ کے نبی نے پوچھا اس ہرنی سے سوال کیا بلانے والی پکارنے والی خیر ہے کیوں پکار رہی ہے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہاں جال لگا ہوا ہے سامنے فرمایا پہاڑی ہے پہاڑی کے اندر غار ہے غار کے اندر میرے دو بچے ہیں فرمایا وہ وہاں رہتے ہیں میں یہاں چارہ کھانے کے لیے آئی یہاں شکاری نے جال لگایا میں پھنس گئی ہوں اب میرے بچے پیچھے بھوکے ہیں آپ اگر کرم فرما دیں مجھے یہاں سے چھڑوا دیں میں جا کر بچوں کو سلام بھی کر آؤں الوداعی پیغام بھی دے آؤں بچوں کو دودھ پلا کے پھر واپس آ جاتی ہوں آپ کے ساتھ وعدہ کر کے جا رہی ہوں مدینے کے تاجدار آمنہ کے لال نبیوں کے سلطان والضحیٰ کے چہرے والے اللہ کے نبی نے فرمایا جا اللہ کا نبی تیری جگہ کے اوپر یہاں پہرا دیتا ہے بچوں کو دودھ بھی پلا کے آ جا الوداعی سلام کر کے بھی آئے ہے ذرا بلند آواز سے کہہ دیں سبحان اللہ اللہ اکبر کبیرہ میرے ویرہ فرمایا جدوں ہرنی نے حضور دی بارگاہ دے اندر عرض کی تھی یا رسول اللہ سونیا من مونیا تسی نبیان دے سلطان و مدینے دے تاجدارو فرمایا مینو پتہ ہے اللہ نے تھانو نبی بنا کے دنیا دے اندر بھیجے آئے یا رسول اللہ کرم فرماؤنا رحم فرماؤنا مینو جال دے اندر چھڑواؤنا میں جا کے اپنے بچیاں نو دودھ پلا کے ہنے واپس آ جاواں گی فرمایا پتہ چلیا ہر مینو ہی پتہ ہے جنو سہارا دے والا کوئی نہ ہوئے جدا بازو پھڑن والا کوئی نہ ہوئے اونو سہارا اور آسرا دیں دے تیامنا دا لال آسرا دیں دے فرمایا مدینے دا تاجدار نبیان دا سلطان اتے علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ لکھ دینے فرمایا ہرنی دا پیر کڑیا اور اپنا پیر مبارک اتے جال دے اندر رکھیا ہرنی چلی گئی ہے فرمایا تھوڑے لمحے گزرے نے وہ عربی شخص یہودی ہے حضرت موسیٰ نو منانا لائے فرمایا چند لمحے دے بعد جدوں آیا نہ واپس دیکھیا ہرنی موجود کوئی نہیں پر اللہ دے نبی اتھے موجود نے فرمایا بڑے غصے دے نال آیا تعجب دے عالم دے اندر اور بڑے بے ادبی لہجے دے نال کہندے محمد میں شکار پھسانا وا تو آ کے کٹ دے نئے گلا چنگیاں کوئی نہیں بڑی مشکل دے نال میرے جال دے اندر شکار آیا بڑے مشکل دے نال میں ایتھے پھسایا تو شکار ضائع کر چھڑے آئے مدینے دے تاجدار آمنہ دے لال نے فرمایا یہودی رک جا ہونے شکار واپس آوے گا ہرنی وعدہ کر کے گئی ہے واپس آوے گی توجہ کر فرمایا یہودی بول کے کہندے واہ واہ پہلی دفعہ میں سندہ پیاواں شکار نکلیا ہویا جال جو کدے واپس نہیں آندا کدی سنے آئے تسی فرمایا جال دے وچو یا پنجرے دے وچو یا کمان دے وچو فرمایا ہاں نکلیا ہویا شکار کدے واپس نہیں آندا اللہ دے نبی نے فرمایا یہودی چپ کر جا اگر تو کڈھیں تا گل ہو رے اگر کوئی اور شکار کڈے تا گل ہو رے اگر محمد بھیجے تا گل ہو رے
فرمایا اگر محمد بھیجے تا گلو رے، فرمایا رکتا جانا شکار آوے گا ہونے تیرے اکھان دے سامنے آوے گا۔ فرمایا تھوڑے ہی نماز گزرے نے، علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرما دے نے جدوں ہرنی پہنچے نا اپنے بچیاں کول غار دے اندر، فرمایا بچیاں نو ندا دیتی ہے، فرمایا آ جاؤ نا جلدی آؤ، آج دودھ پی لو، لاڈ کرن دا ٹائم کوئی نہیں۔ فرمایا جس طرح بچیاں دی عادت ہوندی ہے اپنی ماں دا دودھ بھی پیندے نے، اے ہرن دے بچیاں دی مثال بکری دے بچیاں دی طرح ہے۔ فرمایا ایک دو گھٹ بھرے پھر دوڑ گیا، پھر واپس آئے، دو گھٹ بھرے پھر دوڑ گئے۔ ہرنی دے بچے مثال نے بکری دے بچیاں دی طرح۔ فرمایا جدوں ہرنی گئی ہے کہندی آج لاڈ دا وقت کوئی نہیں، آج کھیلان دا وقت کوئی نہیں، جلدی آ کے دودھ پی لو، تانوں نہیں پتا میں اللہ دے نبی دے نال وعدہ کر کے آئی، فرمایا اللہ دے نبی دے نال وعدہ کر کے آئیاں۔ فرمایا بچے کہندے نے ماں اگر گل ایویں گے نا پھر سان دودھ نہ پلا، دودھ دی ضرورت کوئی نہیں، اگر ایڈا کریم نبی ہے نا سانو بھی نال لے چلنا، اسی بھی اس محمد دی زیارت کرنا چاہنے آؤ۔ فرمایا بچیاں نے دودھ نہ پیتا، اس ماں دے نال چل پے نے۔ فرمایا اے دوڑ کے جدوں واپس آئے نے نا اتھے یہودی بھی موجود ہے، صحابہ بھی موجود نے، اور اللہ دے نبی بھی تشریف فرمانے۔ جدوں نظر اٹھیے نا سامنے پئیے نا اللہ دے نبی نے فرمائے یہودی نظر اٹھانا، تو ایک دی گل کرنے او دو اور بھی نال لے کے بیان لیے، فرمائے ایک دی گل نہ کر، دو شکار اور بھی آ گئے نے۔ علامہ صاحب لکھ دے نے فرمایا جدوں او ہرنی پہنچیے نا فرمایا اپنی پیشانی جھکائی محمد دے قدمہ دے اتے، اور فرمایا بچے بھی نال جھک گئے نے۔ جدوں یہودی دی نظر پئیے نا وہ فرمایا بلند آواز نال کہندے انت رسول اللہ، فرمایا اچھا فرمایا انت رسول اللہ، کیا تسی اللہ دے رسول ہو، مدینے دے تاجدار آمنہ دے لال نے فرمایا نعم انا رسول اللہ، میں اللہ دا نبی آت رسولہ۔ فرمایا اللہ دے نبی نے پوچھا یہودی تینوں کیویں پتہ چلے کہ میں اللہ دا نبی ہاں؟ ہاتھ جوڑ کے عرض کر دے سونے میں اپنی کتاب دے اندر پڑھے آئے ایک ایسا نبی آوے گا، فرمایا انسان تا بڑی دور دی گلے، جانور بھی قدمہ دے اندر سر رکھ کے اس نبی دا دیدار کریا کرانگے۔ فرمایا سونے ہن کرم فرماؤ نا، رحم فرماؤ نا، فرمایا اس یہودی نو کلمہ پڑھاؤ نا۔ فرمایا یہودی حضور دے قدمہ تے ہاتھ رکھ کے مسلمان ہو کے پڑھ دے لا الہ الا اللہ، لا الہ الا